تہاڈی بھرپور تالیاں نال تشریف لیاندے ہن جناب مہر سرفراز آفتاب سیال صاحب۔ دوستو، سب توں پہلے بندہ ناچیز آفتاب سیال دی طرفوں السلام علیکم۔ اور جناب صاحب صدر توں اجازت لیندے ہویاں، جناب مدثر خان صاحب، آفتاب سجدے چ مکا چا زندگی تے بن جا بھاویں قرآن دا قاری۔ آفتاب سجدے چ مکا چا زندگی تے بن جا بھاویں قرآن دا قاری۔ بھلا وتنا ایں تے کجھ نوں لبھنا، نہ مار ٹکراں او رب سنواری۔ اے چنگے کم ہن تے کم نہ دیسن، نماز، روزے تے حج زکوٰۃاں۔ اے چنگے کم ہن تے کم نہ دیسن، نماز، روزے تے حج زکوٰۃاں۔ رنج تے اتھے جے جاون آلی، تاں مڑ توں دوزخ دی کر تیاری۔ مہربانی جی، مہربانی جی۔ استاد جی، تہاڈی جھولی چ ہک شعر رکھدا پیاں۔ تیرے حکم تے کرنا ہے کر ویساں، تے اگاں سفر کوں ٹانگا جو بندا ہے۔ تیرے حکم تے کرنا ہے کر ویساں، اگاں سفر کوں ٹانگا جو بندا ہے۔ مینوں ویکھ آفتاب تے فیصلہ کر، تیرا میرا سانگا جو بندا ہے۔ اور مل میرا تیریاں نظراں اچ، لا سستا مہانگا جو بندا ہے۔ اوہ دے چا تیریاں ترکیاں اچ، مجبور دا بھانگا جو بندا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ مدثر خان، ذاتاں اللہ پاک دی ونڈ ای، ظرف دی کمی ویکھی کر۔ عارضی شعور بندے دی نذر شعر ہے جی۔ ذاتاں اللہ پاک دی ونڈ ای، ظرف دی کمی ویکھی کر۔ سمجھ کے اپنی ماں دا صدقہ، کہیں دی امی ویکھی کر۔ اور آفتاب حساب برابر ہوسن، جیڑھا کڈھنا ای چا کے مرنا ای، جیڑھی اکھ نال اپنی ویہنا، ہر دی جمی ویکھی کر۔ تتی وا توں پتر بچایوس پر اگ نال ولیندی دھی رہی۔ تتی وا توں پتر بچایوس پر اگ نال ولیندی دھی رہی۔ کنڈ کر کے خانے کعبے نوں وگ نال ولیندی دھی رہی۔ اور حق مار آفتاب مرایوس نہ، رگ نال ولیندی دھی رہی۔ ہائی زینت کہیں دیاں لیکھاں دی، پگ نال ولیندی دھی رہی۔ مہربانی جی، مہربانی، مہربانی بھائی۔ مدثر خان، میری ہوندی آئی سرداری ویڑھے بابل دے۔ میری ہوندی آئی سرداری ویڑھے بابل دے، کیوں بن گئی وقت گزاری ویڑھے بابل دے۔ ہووے منہ وچوں نکلی پوری ویڑھے بابل دے، وین منگیاں ڈھیوے چوری ویڑھے بابل دے۔ اور انج کیتا عید ورینا ویڑھے بابل دے، میرا کدی نہ روح زخمینا ویڑھے بابل دے۔ مدثر خان، ہم اوپرے لاڈ کریندی ویڑھے بابل دے، نہ موں دکھ نوں دکھ سمجھیندی ویڑھے بابل دے۔ مینوں ملک سدیندا ای رانی ویڑھے بابل دے، ہن پچھ کے پیواں پانی ویڑھے بابل دے۔ مینوں ملک سدیندا ای رانی ویڑھے بابل دے، ہن پچھ کے پیواں پانی ویڑھے بابل دے۔ پئی ناں دا جیون جیواں ویڑھے بابل دے، اتوں آئیاں توں جھنکیواں ویڑھے بابل دے۔ کیویں ڈنگ آفتاب کٹیون ویڑھے بابل دے، پئے گھر دے مہنے ڈھیون ویڑھے بابل دے۔ مدثر خان، انج سنگت دی قائم مثال کرائیں، ساتھوں کہیں دی ودھ نہ ہووے۔ انج سنگت دی قائم مثال کرائیں، ساتھوں کہیں دی ودھ نہ ہووے۔ کٹھے روح جا کریے ہک بت اچ، متاں تڑپھن پدھ نہ ہووے۔ اور آفتاب وراگ دا گلدستہ، رہوے ثابت ادھ نہ ہووے۔ یار بھاویں دسن نوں ہوون دو قبراں، پر وچلی کندھ نہ ہووے۔ مہربانی جی۔ ونجاں ہر آفتاب تاں دکھ کوئی نہیں۔ شرافت بھائی، لگے دا تے دا بھر چھوڑاں۔ دلوں نکلے اپنے دل دے وچ، تیرے کان دعا بھر چھوڑاں۔ اور قسمت دے خالی کاسے اچ اوہدی خاص عطا بھر چھوڑاں۔ میتھوں منگ میں تیریاں اکھیاں دا سر دے کے بھا بھر چھوڑاں۔ مدثر خان، کہیں حال اچ حکم تہاڈے تے، جناب واصف صاحب، کہیں حال اچ حکم تہاڈے تے میرے منہ وچوں نکلی نا نہیں۔ تیری دید دے باجھ چن ڈھولا مجبور دا ٹھردا ہاں نہیں۔ تے بھاویں جند آفتاب ہے جیون منگدی، مہربانی استاد جی۔ استاد جی، بھاویں جند آفتاب ہے جیون منگدی، میں ہسڑیا پھڑکیا تاں نہیں، جو سر قلم کرن دی کھیچل اچ پوے تھک سرکار دی بانہہ نہیں۔ مہربانی جی، مہربانی۔ استاد جی، بندے جیون کان آفتاب لکیندے نے، تے پھٹ تلیاں ہیٹھ مسائیں ہوندے نے۔ بندے جیون کان آفتاب لکیندے نے، تے پھٹ تلیاں ہیٹھ مسائیں ہوندے نے۔ جبھ سیتیاں بھول تاں نہیں بھجدے، جند اپنی کان سزائیں ہوندے نے۔ اور نہ دسے تاں موت دسیندی ہوئی، نہ دسے تاں موت دسیندی ہوئی، اے بھل سچ جیندیاں تائیں ہوندے نے۔ اداں ورلے رو کے منگدے۔